السلام علیکم دوستو، میں تھوڑا پیرا ملک امید کریں نا کہ سارے دوست احباب ٹھیک ہو سن۔ اللہ پاک سارے دوستوں کو اپنی حفظ و امان وچ رکھے۔ تو حاضر تھی گیا دوستوں کی خدمت اج ایک نویں سانحے دے نال۔ یہ جڑا وقوع ہے 26/3/2024 کا وقوع ہے، تے جویں سیم بصرے مریڑی دا وقوع پیش آیا ہے، وہ کو چھریاں نال قتل کیتا گیا ہے دبئی دے وچ۔ ایویں بھی 26 تاریخ کو وڈانی برادری دے آپس دے وچ کوئی ویزے دے تے انہاں دا کوئی لین دین ہے، انہاں بھی چھریاں دے وار کر کے ایک برا کو اجمل وڈانی کو شہید کیتا نے، تے اکمل وڈانی شدید زخمی ہے۔ تے جڑے مارن والے ہیں وہ بھی انہاں دے قریبی رشتہ دار ہیں، ایک کی بستی دے رہن والے، ایک کے شہر دے رہن والے، قریبی رشتہ دار تے دوویں بھرا، انہوں بھی دوویں بھرا، انہوں بھی دوویں بھرا۔ بہرحال دبئی پولیس نے گرفتار تو کر گئی دے انہاں کو۔ دبئی دے قوانین تو تھوڑا پتہ ہے کہ بہت سخت ہیں، سزا مل سی انہاں کو۔ تے ہن اصل تا وہ رہن والے ہیں ڈی جی خان دے، شہزاد کالونی دے، ڈی جی خان شہزاد کالونی دے رہن والے ہیں۔ ہن تھوڑا پتہ ہے کہ سارا ڈی جی خان دشمنی دے لحاظ نال بڑا حساس ضلع ہے۔ اتھاں چھوٹی چھوٹی گال کو بھی لوگ نظر انداز نہیں کریں دے، خاص طور تے جڑا ڈی جی خان شہر ہے، یہ اتھاں زیادہ تر جیڑی قوم ہے، بہت وڈی قوم ہے جیڑی، وہ ہے بلوچ۔ تے جیڑی بلوچ فیملی ہے، یہ پور چاہنا اپنے آپ واسطے ضروری سمجھیں، چاہے پچھوں جتنے ہی نقصان تھی وجہ نا وہ آدمی تے خیر، لیکن پور چاہنا ہے، بندہ مارنا ہے۔ یار گالے ہے، میری ڈی جی خان دے دوستاں کو گزارش ہے کہ یار انہاں چند سالوں تے دید مارو، کتنے نوجوان اس دنیا تو لگے گئے، انہاں دے بھی تو ارمان ہیں، انہاں دے والدین دے بھی ارمان ہیں یار، تے کم عمری دے وچ دنیا چھوڑ کے لگے گئے، اللہ دے حضور پیش تھے کھڑوتے ہیں۔ ہن جڑے جنہاں قتل کیتے قانون دی گرفتی چن، انہاں دے حالات بھی ٹھیک کو نہیں۔ تو یہ ہن جڑا یہ وڈانی برادری دا ویزے دے لین دین تو جڑا یہ رولا پیے دوستو، تو یہ اتھا کوئی چپ تو نہ تھی ویسی نا، وہ اتھا سزا جزا بھگتے سے، لیکن جڑے پچھوں یہ انہاں دے خاندان نا، یہ دشمنی خاندان تک لگی ویندی ہے، یہ دشمنی نسلاں تک لگی ویندی ہے۔ ہن کیا خیال ہے بھی یہ ڈی جی خان دے رہن والے دوویں بلوچ فیملی نال تعلق، ہن دسو انہاں دی تو آپس وچ خاندان دی دشمنی بن گئی نا۔ میری گزارش یہ ہے کہ جڑے اتھوں دے وڈیرے ہیں، الیکشن دے تو سارے وعدے وعید کریں دے ودے ہوندے ہیں، تے ہن یہ جے معاملے دے وچ کیوں نہیں وہ انہاں دے راضی نامے کریں دے؟ یار یہ جتنے وڈیرے ودن انہاں کو کوئی پوچھے بھی تساں کیوں کہ راضی نامے کرن چاہ؟ الیکشن دے لے تو تساں جڑا نا کہہ دی ککڑی مار ونجے تو پیسہ ڈیون گئے بیٹھے ہوندے ہیں، کداں اتھاں یہ بھی آکھا وچ آؤ تھوڑا راضی نامہ کراؤں چاہ۔ یار مہربانی کرو، انہاں دے راضی نامے کرو، دشمنیاں کس شے نہیں رکھی، کس پئی دشمنیاں دے وچ سوائے ذلت، رسوائی
زندگی یہ چیزیں لگی وی بندے کو ذلت مل وی ہے، عزت لگی وی ہے، دولت لگی وی ہے، جہاں معاشرے کے مقام ہوتا ہے وہ لگا ویسا ہے۔ تو دوستو اللہ پاک ہر مسلمان کو اپنی حفظ و امان رکھے، تے مقتول دے ورثا کو اللہ پاک صبر جمیل عطا فرماوے، اکمل وڈانی کو اللہ پاک صحت والی زندگی عطا فرماوے، اجمل وڈانی کو اللہ پاک غریق رحمت کرے۔ اساں تو یہ دعا ہی مانگ سکتے ہیں کہ اللہ پاک کو دیاں آون والیاں اگوں دیاں منزلاں آسان فرماوے، جڑے بھرا قتل و غارت کریں اللہ پاک انہاں کو ہدایت دا رستہ دکھاوے، اللہ پاک انہاں کو نیک رستے تے چلن دی توفیق عطا فرماوے۔ یار کوئی شے نہیں رکھی پئی یار انہاں دشمنیاں دی، کوئی شے نہیں رکھی گئی، کہڑے سونے جوان لگے گئے۔ اللہ پاک ہر کہیں دے بچوں کو اپنی حفظ و امان وچ رکھے۔ کل انشاءاللہ بات دوستاں کی خدمت حاضر تھی سوں، کل تک اپنے برا ملک امید کو اجازت رب سونے دے حوالے، اللہ حافظ۔